چینی صدر شی جن پنگ نے بیجنگ وچ روسی صدر ولادیمیر پوٹن نال ملاقات کیتی، جتھے دوواں رہنماواں نے توانائی، دفاع، ہتھیاراں دے معاہدے سمیت اہم عالمی معاملات تے تفصیلی جیہڑا ہے اوہ گل بات کیتی ہے۔ بین الاقوامی میڈیا رپورٹ کر رہیا ہے کہ چین تے روس دے ایہہ مذاکرات انہاں حالات وچ ہو رہے نیں جدوں یوکرین، ایران تے مشرق وسطیٰ دی صورتحال عالمی سیاست تے گہرے اثر پا رہی ہے۔ ملاقات دے دوران چینی صدر شی جن پنگ نے ایران نال جاری کشیدگی تے زور دیندے ہوئے کہیا کہ فوری تے مکمل جنگ بندی وقت دی سب توں وڈی ضرورت ہے۔ شی جن پنگ نے کہیا کہ دوبارہ جنگ یا فوجی کارروائی شروع کرنا ہور وی زیادہ خطرناک ہوئے گا، جدوں کہ مذاکرات دا سلسلہ جاری رکھنا انتہائی ضروری ہے۔ چینی صدر نے ایہہ وی زور دتا کہ خطے چ استحکام برقرار رکھن لئی سفارتی حل نوں ترجیح دینی چاہیدی ہے۔ دوجے پاسے روسی صدر ولادیمیر پوٹن نے چینی قیادت نال جیہڑا ہے توانائی دے تعاون، ہتھیاراں دے معاہدے اتے اقتصادی شراکت داری تے وی گل بات کیتی۔ تجزیہ کاراں دے مطابق ایران تے یوکرین دیاں جنگاں دے باعث روس تے چین دے تعلقات ہور مضبوط ہو رہے نیں، جدوں کہ دوویں ممالک عالمی سطح تے امریکہ دے اثر و رسوخ دے مقابلے وچ مشترکہ حکمت عملی اپنا رہے نیں۔ ماہرین دا ایہہ وی کہنا ہے کہ بیجنگ وچ ایہہ ملاقات عالمی سیاست، توانائی دیاں منڈیاں تے خطے وچ سیکیورٹی صورتحال تے وڈا اثر پاوے گی۔ دوجے پاسے روس تے چین نے اج اک مشترکہ اعلامیہ جاری کیتا ہے اور اس بیان دے وچ جیہڑا ہے انہاں نے سخت الفاظ وچ خبردار کیتا ہے کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا مجوزہ Golden Dome missile defence shield دا منصوبہ جیہڑا ہے اوہ عالمی امن لئی سنگین خطرہ ہے۔ دوواں ملکاں نے امریکہ اتے جوہری معاہدیاں دے تسلسل نوں نقصان پہنچان تے عالمی سلامتی دے توازن نوں متاثر کرن دا وی الزام لایا ہے۔ خبر رساں ادارے رائٹرز دے مطابق چینی دارالحکومت بیجنگ دے great hall of the people which جیہڑا ہے اوہ صدر شی جن پنگ اتے روسی صدر ولادیمیر پوٹن دی ملاقات توں بعد جاری ایہہ جیہڑا مشترکہ بیان ہے، ایہدے وچ امریکہ دیاں دفاعی اتے جوہری پالیسیاں تے سخت تنقید کیتی گئی ہے۔ مشترکہ جیہڑا بیان ہے، اوہدے وچ کہیا گیا ہے جیہڑا گولڈن ڈوم اک ایسا میزائل ڈیفنس سسٹم دا تصور ہے جیہڑا کہ ہر قسم دے میزائل نوں انہاں دے مختلف مراحل وچ، حتیٰ کہ لانچ توں پہلے وی نشانہ بنا سکدا ہے۔ بیان دے مطابق ایہہ اقدامات سٹریٹجک استحکام دے بنیادی اصولاں دے خلاف نیں، جو دفاعی اتے جارحانہ ہتھیاراں دے باہمی تعلق اتے توازن اتے مبنی نیں۔ گولڈن ڈوم امریکہ دا اک زیر غور منصوبہ ہے، جو اک انتہائی جدید اتے ملٹی لیئر ڈیفنس سسٹم اتے جیہڑا ہے اوہ مبنی ہوئے گا۔ ایہہ سسٹم امریکہ نوں دشمن دے ہر قسم دے فضائی حملے توں مکمل طور تے محفوظ بنان لئی ڈیزائن کیتا گیا ہے۔ ایہہ نظام چار سطحاں تے مشتمل ہوئے گا، جنہاں وچ زمین، سمندر اتے خلا وچ موجود جیہڑا ہے اوہ سینسرز اتے ریڈار جیہڑا ہے اوہ شامل نیں، جو میزائل نوں داغے جان توں لے کے ہدف تک پہنچن تک کسے وی مرحلے اتے تباہ کرن دی صلاحیت رکھے گا۔ جے امریکہ ایہہ منصوبے وچ کامیاب ہو جاندا ہے تے ایہہ وسیع رینج دا حامل دنیا دا پہلا دفاعی نظام ہوئے گا، جیہڑا خلا وچ نصب انٹرسیپٹرز اتے ہتھیاراں دے ذریعے دشمن دے میزائل نوں فضا وچ ہی تباہ کر سکدا ہے۔ ایہہ نظام جدید لیزر ٹیکنالوجی اتے مصنوعی ذہانت یعنی آرٹیفیشل انٹیلیجنس نال لیس ہوئے گا اتے امریکہ ول آون والے کسے وی میزائل نوں فوری معلومات اکٹھی کر کے اوہنوں فائر ہون نال یا دوران پرواز جیہڑا اوہنوں تباہ کر دے گا۔ روس اتے چین نے کہیا ہے کہ حریف ملکاں دے ہر قسم دے میزائل نوں انہاں دے داغے جان توں پہلے یا پرواز دے دوران تباہ کرن والا ایہہ امریکی منصوبہ عالمی امن اتے استحکام نوں برقرار رکھن دے بنیادی اصولاں دے بالکل خلاف ہے، جنہاں دے تحت جارحانہ اتے دفاعی ہتھیاراں وچ توازن رکھنا ضروری ہے۔ دوواں ملکاں نے خبردار کیتا ہے کہ کجھ ریاستاں دی جانب توں دشمن نوں غیر مسلح کرن لئی پیشگی میزائل حملیاں دے منصوبے خطے نوں غیر مستحکم کرن تے سٹریٹجک خطرات پیدا کرن دا باعث بن رہے نیں۔ امریکہ ایہہ کہندا ہے کہ ایران دے خلاف جاری کشیدگی تے جنگی صورتحال بہت جلد ختم ہو جائے گی۔ ایران نوں جوہری ہتھیار حاصل کرن دی کدے وی اجازت نہیں دے سکدے۔ وائٹ ہاؤس وچ قانون سازاں نال خطاب کردے ہوئے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے کہیا کہ ایران ہن معاہدہ کرنا چاہندا ہے، کیونکہ اوہ اس صورتحال توں تھک چکا ہے۔ صدر ٹرمپ نے کہیا کہ اسی اس جنگ نوں بہت جلد ختم کرن والے ہاں۔ ایران جوہری ہتھیار حاصل کرن بارے سوچ رہیا ہے، پر اسی انہاں نوں ایہہ اجازت نہیں دیاں گے۔ انہاں نے دعویٰ کیتا کہ امریکہ نے اس معاملے وچ بہت اچھا کم کیتا ہے تے امید ظاہر کیتی کہ ایہہ مسئلہ خوش اسلوبی نال حل ہو جاوے گا۔ ٹرمپ نے مزید کہیا کہ واشنگٹن دی کوشش ہے کہ ایران دے جوہری پروگرام نوں روکیا جاوے تے خطے چ جیہڑی کشیدگی ہے، اوہ ہور نہ ودھائی جاوے۔ ایہہ بیان جیہڑا اے ایہناں حالات وچ سامنے آیا جدوں امریکہ وچ ریپبلکن اکثریت نے اک قرارداد نوں اگے ودھان دے حق وچ ہی ووٹ دتا اے، جیہدا مقصد ایران دے خلاف امریکی کارروائی نوں کانگریس دی واضح منظوری توں مشروط کرنا جیہڑا اے اوہ ضروری اے۔ امریکی میڈیا دے مطابق اس قرارداد دے تحت صدر نوں ایران دے خلاف جنگی اقدامات رکھن لئی کانگریس توں باقاعدہ اجازت درکار ہوئے گی۔ دوجے پاسے ایران تے امریکہ وچ کشیدگی دے باعث مشرق وسطیٰ وچ صورتحال ہن وی بڑی غیر یقینی بنی ہوئی اے، جدوں کہ عالمی برادری جنگ دے دائرہ کار وچ اضافے تے تشویش دا اظہار وی کر رہی اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران نوں سخت پیغام دتا اے اور ایہہ کہیا اے کہ اسی انہاں نوں جوہری ہتھیار حاصل نہیں کرن دیواں گے اور انہاں نے ایران نوں واضح کیتا اے کہ تہران کول جوہری معاہدے تک پہنچن لئی بہت ہی تھوڑا جیہا ٹائم بچ گیا اے، کیونکہ امریکہ کسے صورت ایران نوں جوہری ہتھیار حاصل نہیں کرن دیا گیا۔ انہاں نے جیہڑا اے صحافیاں نال گل بات کردے ہوئے ایہہ کہیا کہ ایران نال مذاکرات وچ بڑی اہم پیش رفت ہو رہی اے تے دوواں ممالک دے درمیان رابطے جاری نیں، پر جے کوئی معاہدہ نہ ہویا تے امریکہ دوبارہ فوجی کارروائی توں وی پچھے نہیں ہٹے گا۔ انہاں نے کہیا کہ ایران کول شاید جمعہ، ہفتہ، اتوار یا اگلے ہفتے دے شروع تک دا کجھ ٹائم ہے۔ انہاں دے مطابق جلد واضح ہو جاوے گا کہ تہران کی فیصلہ کردا اے، پر ایران نوں بڑا دھچکا لگنا لازمی اے۔ صدر ٹرمپ نے وی انکشاف کیتا کہ امریکہ جیہڑا اے اوہ، جیہڑا پیر والا دن سی، سوموار والے دن ایران تے حملہ کرن دے بڑا قریب پہنچ چکیا سی، خیر خلیجی ممالک دی درخواست تے جیہڑا اے اوہ کارروائی روکی گئی اے۔ انہاں نے کہیا کہ خطے دے کئی اتحادی جنگ دے پھیلاؤ توں متعلق جیہڑا اوہ تشویش وچ سن۔ امریکی صدر نے دعویٰ کیتا کہ انہاں دی حکومت ایران تنازعہ جلد ختم کرن دی کوشش کر رہی اے تے اس سلسلے وچ سفارتی سطح تے سرگرمیاں جاری نیں۔ انہاں نے ایہہ وی کہیا کہ ہن وی ایران جیہڑا اے اوہ معاہدے دی طرف آنا چاہندا اے۔ دوجے پاسے ایران دی اگر گل کریے تے ایران دے وزیر خارجہ عباس عراقچی نے خبردار کیتا اے کہ دوبارہ جنگ دے نتائج جیہڑا اے اوہ زیادہ حیران کن ہون گے۔ ایران دے وزیر خارجہ عباس عراقچی نے خبردار کیتا کہ اگر ایران دے خلاف دوبارہ جنگ مسلط کیتی گئی تے اس دے نتائج پچھلے لڑائیاں توں بہت ہی زیادہ وکھرے ہون گے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے social media plate form x تے جاری بیان وچ کہیا کہ امریکی کانگریس نے ایران دے خلاف حالیہ جنگ دے دوران بھاری نقصان بشمول درجناں جنگی طیارے جیہڑے نیں اوہدے تباہ ہون دا باقاعدہ اعتراف کر لیا اے، جو ایران دی کامیاب دفاعی صلاحیتاں دا ثبوت اے۔ عباس عراقچی نے امریکہ تے اسرائیل دے حملیاں دے دوران ایران دی عسکری کامیابیاں دا ذکر کردے ہوئے کہیا کہ ایران تے جنگ دے آغاز توں کئی ماہ بعد ہن امریکی کانگریس ارباں ڈالر مالیت دے درجناں طیاریاں دے نقصان دا اعتراف کر رہی اے۔ انہاں نے خاص طور تے جدید امریکی لڑاکا طیارے F-35 دی تباہی دا وی ذکر کیتا تے ایہہ کہیا کہ ایہہ ثابت ہو چکیا اے کہ ساڈیاں طاقتور مسلح افواج اوہ پہلے جیہڑے قوت نیں جنہاں نے دنیا بھر وچ جدید ترین تے ناقابل تسخیر سمجھے جان والے F-35 طیارے نوں مار گرایا اے۔ ایرانی وزیر خارجہ نے ایہہ وی کہیا کہ ایرانی فوج نے حالیہ جارحیت توں کافی آپریشنل تجربہ حاصل کیتا اے۔ انہاں نے امریکہ تے اس دے اتحادی ممالک نوں خبردار کیتا کہ جے ایران دے خلاف دوبارہ کوئی عسکری محاذ آرائی ہوئی تاں دشمن نوں ہور وی اسی وڈا سرپرائز دین دی صلاحیت رکھدے ہاں۔ امریکی سینیٹ نے وی، جس طرح تہانوں دسیا کہ ایران پالیسی تے ٹرمپ انتظامیہ دے خلاف اک قرارداد منظور کر لئی اے۔ امریکی سینیٹ نے ایران دے جیہڑا اے گرد قائم جیہڑی ناکہ بندی اے، جیہڑی امریکہ نے آبنائے ہرمز وچ لائی ہوئی اے، تے امریکی فوجی دستیاں دے واپس بلان دے حق وچ جیہڑا اوہ قرارداد منظور کیتی اے۔ ایہہ پہلا موقع اے کہ ایران تنازعہ شروع ہون دے بعد امریکی سینیٹ نے ایسا اقدام منظور کیتا اے جیہڑا مستقبل وچ ایران تے مزید امریکی حملے کانگریس دی منظوری توں مشروط کر سکدا اے۔ ٹرمپ انتظامیہ دے خلاف کامیاب اک قرارداد دے حق وچ 50 ووٹ آئے نیں، جدوں کہ مخالفت وچ 47 ووٹ ملے نیں۔ غیر ملکی میڈیا دے مطابق چار ریپبلکن سینیٹرز نے اپنی جماعت توں الگ ہو کے ڈیموکریٹس دا ساتھ دتا اے۔ انہاں سینیٹرز وچ سوسان کولنز، لیسا مارکوسکی، رینڈ پاول تے بل کیسیڈی شامل نیں۔ قرارداد دے تحت ایران دے خلاف جاری فوجی کارروائیاں جاری رکھن لئی کانگریس توں باقاعدہ منظوری جیہڑا اے اوہ درکار ہوئے گی۔ ہن ایہہ معاملہ سینیٹ وچ باقاعدہ بحث تے حتمی ووٹنگ دے عمل وچ جائے گا، جس وچ ریپبلکن قیادت قرارداد نوں روکن دی کوشش کر سکدی اے۔ ڈیموکریٹ سینیٹر جان فیٹرمین اپنی جماعت دے واحد رکن سن جنہاں نے قرارداد دی مخالفت کیتی، جدوں کہ ریپبلکن سینیٹر بل کیسیڈی دی حمایت نے سیاسی حلقے نوں حیران کر دتا، کیونکہ چند روز پہلے ہی اوہ اپنی جماعت دے پرائمری انتخاب وچ شکست کھا چکے نیں، جتھے صدر ٹرمپ نے انہاں دے مخالف امیدوار دی حمایت کیتی سی۔ ایران نے جیہڑا اے اوہ ٹرمپ دے دوبارہ حملے دے دعوے تے سخت ردعمل دتا اے اور امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی جانب توں ایران تے دوبارہ حملہ خلیجی ممالک دی درخواست تے مؤخر کرن دے دعوے تے ایران نے جیہڑا اے ایہہ کہیا اے کہ اوہدے تے انہاں نے بڑا سخت ردعمل دتا اے۔ عالمی خبر رساں ادارے دے مطابق ایرانی فوج دے خاتم الانبیاء بریگیڈ نے امریکی صدر نوں خبردار کیتا اے کہ ساڈے جوان ٹریگر دبان لئی تیار نیں، دوبارہ حملہ ہویا تے اسی فوری، فیصلہ کن تے بھرپور طاقت نال جواب دیاں گے۔ دوجے پاسے ایرانی فوج دے ترجمان محمد اکرمینیا نے ایہہ کہیا ہے کہ جے امریکہ اک واری ہور صہیونی جال وچ پھس کے ایران دے خلاف جارحیت کرے گا تے اسی اس دے خلاف نویں محاذ کھولاں گے۔ انہاں نے ایہہ وی کہیا کہ ہن جنگ نویں طریقیاں تے جدید ہتھیاراں نال لڑی جائے گی، جس دا دشمن نوں اندازہ وی نہیں ہووے گا۔ ہر اک ایرانی اپنی سرزمین دے دفاع لئی پرعزم ہے اور گزشتہ روز صدر ٹرمپ نے انکشاف کیتا سی کہ امریکہ منگل والے دن ایران تے دوبارہ حملہ کرنا چاہندا سی اور دوجے جیہڑے ممالک نے انہاں نے درخواست کیتی اور ایہہ حملے مؤخر کیتے گئے سن، جس دے بعد ایران نے ایہہ جواب دتا۔ اور آخر تے تہانوں پتہ ہے کہ پاکستان دے جیہڑے ثالثی دے کوششاں نے، اوہ وی جاری نے۔ اسلام آباد تے تہران دے درمیان سفارتی رابطے ہن تیز ہو گئے نے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی اک ہفتے چ دوجی واری ایران دے دارالحکومت تہران روانہ ہو گئے نے، جتھے اوہ امریکہ ایران مذاکرات تے خطے چ بدلدی جیہڑی صورتحال اوہدے بارے ایرانی قیادت نال اہم ملاقاتاں کرن گے۔ خبر رساں ادارے الجزیرہ دے مطابق پاکستان پس پردہ سفارتی کوششاں دے ذریعے تہران تے واشنگٹن دے درمیان ممکنہ مذاکرات دے راہ ہموار کرن وچ سرگرم کردار ادا کر رہے ہن۔ وفاقی وزیر داخلہ سید محسن نقوی منگل نوں تہران کیتے روانہ ہوئے، جتھے اوہ ایرانی اعلیٰ حکام نال ملاقاتاں کرن گے۔ ایرانی خبر رساں ادارے تسنیم دے مطابق ایہہ اک ہفتے دے وچ محسن نقوی دا دوجا دورہ ایران ہے، جنوں خطے وچ جاری کشیدگی تے امریکہ ایران رابطیاں دے تناظر وچ اہم پیش رفت سمجھا جا رہا ہے۔ ذرائع دے مطابق محسن نقوی ایرانی قیادت نال امریکہ ایران مذاکرات، خطے دی سیکیورٹی صورتحال تے ممکنہ سفارتی پیش رفت تے گل بات کرن گے۔ البتہ انہاں دے موجودہ دورے دا باقاعدہ ایجنڈا ہن تک سامنے نہیں آیا۔ اس توں پہلاں اپنے حالیہ دورے وچ تہران وچ محسن نقوی نے ایرانی صدر مسعود پزشکیان نال لمبی ملاقات کیتی سی، جیہڑی کہ 90 منٹ جاری رہی۔ ایہہ ملاقات جیہڑی ہے دو طرفہ تعلقات، خطے دی صورتحال تے سفارتی امور تے تفصیلی گفتگو نال جیہڑا ہے اوہ اوہدے تے کیتی گئی سی۔ اور انہاں دے بعد انہاں نے عباس عراقچی، ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف، ایرانی وزیر داخلہ اسکندر مومنی نال وی ملاقاتاں کیتیاں۔ اور سفارتی ذرائع دے مطابق پاکستان حالیہ مہینیاں وچ ایران تے امریکہ دے درمیان کشیدگی گھٹان لئی متحرک سفارتی کردار ادا کر رہیا ہے اور دوواں ملکاں دے درمیان رابطے تے مذاکراتی عمل وچ سہولت کاری دی کوششاں دا کردار وی ہے اور جنوں پوری دنیا جیہڑا ہے اوہ اپریشیٹ وی کر رہی ہے۔ ایہہ سارا معاملہ چل رہیا ہے ایران امریکہ جنگ اور ایران امریکہ کشیدگی جیہڑی ہے اور جیہڑا مذاکرات دا سلسلہ ہے اوہدے اتے۔ ناظرین، اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آواں گے تے ساڈے نال موجود ہون گے ڈاکٹر حامد المشرقی، ماہر بین الاقوامی امور نے، انہاں نال گل بات کراں گے اور انہاں توں اس حوالے نال کجھ سوالات تے انہاں دے جوابات لواں گے۔